مخاطب کر کے آدھے ظالمہ ویک ازان دے وچ تیرے نانے دنائے یا میرے نانے دنائے تڑا تشخص مٹ ویسی سوچ مٹ ویسی فکر مٹ ویسی تیمر وننے سڑا نامی سلامت راسی سڑا کموی سلامت راسی سڑا میشن بھی سلامت راسی اسا جنابے والا سڑا میشن قیامت تک راسی تیرے تے خدا دی لعنت وستی راسی ساڑے تے خدا دی رحمت وستی راسی ساڑے تے خدا دے اچھی بولو ساڑے تے خدا دے رحمت وسدی راشی میرے سونے نبی دے غلاموں پھر قافلہ دوبارہ واپس کربلا آیا سیدہ زینب پاک اپنے ویدے مدارنا لپٹیاں کیا ویرا بڑے ظلم کیتے نے ہر موڑ تے ہر جنابے والا گلی دے وچ کئی کئی گھنٹے رکے رہیاں پر زبان میڈی آئی لہجہ باب علی والا ہا اچھی بولو لہجہ باب علی والا ہا ویرا ہر قدم تے جنابے والا خطبہ دیتا ہے لہجہ باب والا ہا جنابے والا ہمیں تعالی دے تھی لیکن کم پترہ لے کریں دی رہیاں ہمیں علی دی تھی لیکن پتر علی دے جنابے والا علی دے پترہ ریت کم کریں دی رہیاں میرے سونے سیدہ باپ جناب والا حضرت امام حسین دی قبر مبارک تے رہ گئیاں پورا سال رہیاں ایک افلت رہ دیبھارائی تھائیں رہیا پھر مدینی الروانہ ہویا جلے سیدہ زینب پاک نانے دے روزے نو وکھیا امام حسین العابدین نے جلے جناب والا روزے نو وکھیا سیدہ زینب پاک کو رو کے نانے دے روزے الوکھیا دھیاں نے کھل نبیان دے سلطان نانا میں سفر اپنے مکا آئیاں تڑے دین کیتے سب بچڑے ویر کوہا آئیاں پیکاری قرآن نو پڑھ دے راسر میں ایک ایک لفظ بچا آئیاں قیامت تک کوئی شمر نہ لبسی میں سارے یزید مکا آئیاں قیامت تک کوئی شمر نہ لبسی میں سارے یزید مکا آئیاں اس دور دے جنابے والا اس دور دا اے رواج آج لے کافلہ باروں آوے آقاسد گھلیں دیاں کہ ونیو سڑے سجنہ نو پیغام دے وہ توڑے سجنہ آگئے نے توجہ ہے آپ نے ونیو ساڑھے سجنہ نو پیغام دے کہ توڑے سجنہ آگئے نے حضرت نعمان بن بشیر گئے مدینہ لے انو آکھیا مدینہ لے ہو توڑے سجنہ آگئے نے جیڑا بندہ جیڑا کم پیا کریں دا ہاں اندہ کم رک گیا کوئی پوچھ دے حسین آگئی ہے کوئی پوچھ دے علی اکبر آگئی ہے کوئی پوچھ دے غازی عباس آگئے کوئی پوچھ دے انو محمد آگئے نے کوئی جناب والا پوچھ دے قاسم آگئے حسن دی نشانی مت رکھے حضرت جناب والا نعمان بن بشیر نے اعلان کیتا ہن جڑے مردان دی طرف گئے عورتاں دی طرف گئیاں ہن عورتاں کٹھیاں ہو کے اے جناب والا سجنہ دے استقبال کران پیاں ویندیاں نے تے ایک خاتون دی سیدہ صغرا پاک نو تنی ونجو حضرت سیدہ صغرا پاک جناب والا جلے گئیاں اپنے گھر دی مکان دے سائے تلے آرام چنے لب حل پہنے اکبر تو نہیں آیا چلو کوئی تاوے آ چلو اکبر تو نہیں آیا کوئی تاوے آ چاچا عباس لگا آوے آ حضرت جناب والا میرا بابا امام حسین لگا آوے آ انہا عورتہ نے حضرت سیدہ صغرا پاک نو اٹھایا آکھیا سجن آگئے گے حضرت سیدہ صغرا پاک اٹھیاں نے جلدی جلدی اٹھیاں آکھیا بابا دا میں حجرے دی جناب والا تیار کر لوا میرا بابا سفران دائے میرے بابے نو رکنا نہ پوے جناب والا کھڑنا نہ پوے میرا بابا آرام کرے سی اپنے چاچے دے کمرے نو ہی جناب والا سواریا حضرت جناب والا علی اکبر دے حجرے دا تالا بھی کھولے ہاں ایمیں عورتوں نو پیاں دیئے حجت دے طور دے آدھیں آج میں اپنے بابے نال نبولے ساکھ سا بابا بیاں تیریاں دھیاں ہن میں کہناوی اپنے چاچے نال میں نہ علیہ ساکھ سا چاچا بنا دے نال لکھی رکھے آنی
میرے کیوں نہ نہیں لکھے میرے سونے نبی دے غلامو اے حضرت جناب والا سیدہ صغرا اے عورتاں جلے جناب والا بار گئیاں نے قافلے دا استقبال پیاں کردیاں نے جلے لٹیاں پھٹیاں ویکھیاں سیدہ صغرا پاک سیدہ سکینہ پاک نو آخریاں مڈا بابا کتھے مڈا ویر اصغر کتھے مڈا ویر اکبر کتھے مڈا جناب والا چاچا عباس کتھے منے سونے نبی کائنات دے علماء ہن سیدہ سکینہ پاک رو کے آخریاں بابا انہوں نے دے دین تو قربان کرائیاں اکبر بھی قربان کرائیاں علی اصغر بھی قربان کرائیاں حضرت سیدہ صغرا پاک فرمایا گھن تک تار گئیاں میں لیکن واپس ایک بیمار لے کے آئی میرے سونے نبی دے غلاموں اے حضرت جناب والا زینب پاک صغرا پاک نو فضا پاک نو اپنے گھر بٹھایا آکھیا تو سنبھو میں اپنے گھر میں نہیں آ دیکھا میں نو اپنی دھیاں پہچان دیں کہ نہیں پہچان دیاں جلے سیدہ زینب پاک اپنے گھر آئیاں نے لوگو حسین دے درد چ رومن والے ہو اللہ توانی عزتاں سلامت رکھے سیدہ زینب پاک نے دستک دیتی جلے دستک دیتی اندروں قرآن سن پہن دی آواز سیدہ زینب پاک اللہ دا شکر ادا کر دیا نے مولا تیرا شکر میں سفرت قرآن نہیں بھلی میری دھیاں گھرچ قرآن نہیں بھلیاں میری دھیاں گھرچ قرآن نہیں بھلیاں ہن دھیاں قرآن بیٹھیاں پڑھ دیاں نے جلے سیدہ زینب پاک دستک دیتی تے حضرت سیدہ زینب پاک نے دو شہزادیاں مدینے چ رہ گئیاں ہاں وڈی چھوٹی نو دی جا کوئی سوال لینا آئی انہوں کچھ دے کے آئے سیدہ دا گھر تو کوئی کھولے نہ جاوے ہن سیدہ زینب پاک دی چھوٹی شہزادی 3 دینار چاہ کے آئی دروازہ کھول کے ہاتھ اگا کر کے آدھی اماں اے لائے سیدہ جناب والا زینب پاک حجاب دے وچ نے آ فرمایا منی دھی میں سوالن نیا مسافراں پردیسینا میں لٹ کے آئی ہویاں منو پانی پیوا پان جناب والا بڑی پیاسیاں حضرت سیدہ زینب پاک دی چھوٹی شہزادی پانی لے کے آئیاں جنیاں بچیاں ہوندیاں نا وہ بڑا گھل مل ویندیاں تے جناب والا حضرت سیدہ زینب پاک حجاب بچن اے بڑے ظالم لوگ نے جڑے آدھن جناب والا انہاں دے پردے لٹے گئے انہاں دے پردے جناب والا انہاں دے پردے دی بے حرمتی کیتی گئی ظالمو دربکو حضرت رابی بصری آرام چند ایک چور آیا ایمیں چادر چھکی اندھا ہو گیا پھر رکھی پھر چھکی نبینہ ہو گیا 8 باری ایمیں کیتس جناب والا جلے 8 باری ایمیں کیتس جیمیں چاوے اندھا ہو ونجے رکھے اکھاں آمنجے نور اکھاں دا آ جاوے پھر حضرت رابی بصری آرام چند ایک آواز آئیے ندا آئیے حضرت رابعہ بصری دی چادر نو کچھ نہ آنکھ او آرام چے پر او دا خدا تا جاگ دے نا بولو سبحان اللہ او دا خدا تا نہیں ستا نا تے جیڑا خدا رابعہ بصری دی چادر دی حفاظت کر سکتا ہے او زینب پاک دی چادر دی حفاظت نہیں کردتا خود تا خدا دا خوف کرو حضرت سیدہ زینب پاک نے جناب والا حجاب بچنے تے او جیڑی چھوٹی بچی ہے نا کچھ دیا دیئے خاتون 10 تیرے پتر کتنے سیدہ زینب پاک رو کے آکھتی نے میرے 2 پتریں وہ بھی نانے دے دین تو قربان کر دیتے ہیں فرمایا چلو اے 10 تیرے ویر کتنے جنہیں میرے 18 ویر ہیں جنہیں واہ تیرے بھی 2 پتر میری ماں دے بھی 2 پتر میری ماں دے بھی 18 ویر تیرے بھی 18 ویر چلو اے 10 تیرے بھتریجے کتنے نو سکا میرے بھتریجے 6 جنہیں میری ماں دے بھی 6 بھتریجے تیرے بھی 6 بھتریجے سیدہ زینب پاک دی وڈی شہزادی آدھیے لگ دے میں کو اماں تا نہیں آئی بیٹھی آئے ہے بولو سبحان اللہ اماں تا نہیں آئی بیٹھی اور سیدہ جناب والا زینب پاک نے بھرکا پایا ہویا سیدہ زینب پاک دی وڈی شہزادی آئی آخری میں کو لکھتے دے وچ انہیں لگ دے اماں پہ بلندی ہے تو اماں تنے سیدہ زینب پاک نے جلے جناب والا حجاب اٹھایا آخیا میری دھی وکھو میں توالی ماں زینب ہاں انہاں نے شہزادیاں روان لگی آخیا اماں جلے گئی ہمیں اس لے جوان ہمیں ہن بڑھا پا گیا جلے گئی ہمیں بال
کالے ہن سفید ہو گئے نے سیدہ زینب پاک فرمایا میری دھی جڑی ماں اپنی اکھاں نال تے اپنے ہتھاں نال اپنے جوان پتراں نوں دفناوے او دی حالت ای بن جاندی ہے میں اپنے ہتھاں نال اپنے پتراں نوں دفنایا اپنے ویراں نوں دفنایا اپنے بانیاں تے بھتریجیاں دیاں لاشاں ویکھیاں فرمایا میری حالت انج ہو گئی ہے نانے دے روزے المو کر کے آکھیا کل نبیاں دے سلطان نانا اچھی بولو سبحان اللہ محبت نال بولو کل نبیاں دے سلطان نانا میں سفر اپنے مکا آئیاں تیرے دین دی خاطر سب بچڑے ویر کو آئیاں پیکاری قرآن دے پڑھ دے راشد میں ایک ایک لفظ بچا آئیاں قیامت تک کوئی شمر نہ لبسی میں سارے عزیز مکا آئیاں او ایڈیاں شانہ والا نبی دا خاندانے لیکن لانے دے دین تو قربان ہویا او لوگوں تو اڈا میرا دین تے لگا کچھ نہیں ہے اے دین دی قدر پچھنی دے آقا حسین تو پچھو اے دین دی قدر پچھنی دے جناب والا سیدہ زہرا پاک لو پچھو دین کتنا قیمتی ہے اے تو اڈے میرے کل دین امانت ہے جدا اے دین امام حسین کو لو امانت سی آپ نے 6 مہینیاں دے بچے وے اس دین دے کے اس دین دے حفاظت کیتی ہے میرے پیر حسین نے نماز دے وچ سر کٹایا جڑا نماز نہیں پڑھدا حسینی دعویٰ کرے او جھوٹا ہے میرے پیر حسین نے نماز دے وچ سر کٹا کے دسایا جڑا نماز پڑھسی حسین بھی راضی ہو سی رسول بھی راضی ہو سی خدا بھی راضی ہو سی آؤ جنہاں سانو دین بچا کے دیتا ہے انہاں نو سلام عقیدت پیش کریے انہاں نو خیراج تحسین پیش کریے او جناب والا دین نو جنہاں نے بچایا کعبے نو بچایا جنہاں جناب والا دین بچائے ساڑھے تک دین پہنچیا ساڑھے ایمان سلامت نے نبی دیال دا صدقہ پھر آؤ انہاں نو خیراج تحسین پیش کر کے آکھیے کلمے دیوار سانو کلمے دیوار سانو سادہ سلام ہوئے جنت دے مالکانو سادہ سلام ہوئے جنہیں ہاتھ سلامت نے ہاتھ اٹھا سکتے جنہوں ہاتھ اٹھانے شرم آوے بے شک نہ چاہوے جنہاں چاندے حسین دی بارگاہ دے وچ میری حاضری لگے میں خراج تحسین پیش کراں وہ ہاتھ اٹھا کے بولے کلمے دیوار سانو بولو بولو جنہوں اللہ زبان دیتی ہیں بولے کلمے دیوار سانو سادہ سلام ہوئے جنت دے مالکانو سادہ سلام ہوئے کلمے دیوار سانو غازی نو ویکھیا کے نہر فرات بولی غازی نو ویکھیا کے نہر فرات بولی غازی نو ویکھیا تے نہر فراتی بولی غازی نو ویکھیا تے نہر فرات بولی اٹھاؤ ہاتھ دن دن پیاسیانو میرا سلام ہوئے کلمے دیوار سانو کلمے دیوار سانو سادہ سلام ہوئے جنت دے مالکانو سادہ سلام ہوئے جینا حسانو دسیا زہرا دے گھر در رتبہ جینا حسانو دسیا زہرا دے گھر در رتبہ جینا حسانو دسیا زہرا دے گھر در رتبہ جینا حسانو دسیا زہرا دے گھر در رتبہ
ہاتھ اٹھا کے بولو اونا صحابیانا سادہ سلام ہوئے کلمے دیوار سانو سادہ سلام ہوئے جنت دے مالکانو سادہ سلام ہوئے او انہاں محبت کریں او نبی دیان لال پیار کریں میرے نبی فرمایا میرے اصحاب آسمان ہدایت دے ستارے نے میرے آل کشتی نجات دے میرے نبی فرمایا میرے صحابہ دین نو ان پالیا جی میں ماں اپنے بچے نو پال دی اساں دین نو پالن والےاں نو سلام پیش کر دیاں دین نو سنبھالن والےاں نو سلام عقیدت پیش کر دیاں او سنیو تو انو مبارک ہوے تواڈے ایک ہاتھ چ نبی دی آل دا دامن بھائی ہاتھ چ نبی دے صحابہ دا دامن اساں الحمدللہ ابو بکر صدیق دی الف تو لے کے علی دی آ تک مصطفیٰ دے ہر صحابی نو مننے آ مصطفیٰ دے آل دے ہر فرد حیا کر دیا اے توجہ کچھ بولو جتھوں نبی رشتے لین اساں انہاں دا بھی احترام کرنے ہاں جتھے نبی رشتے دتے اساں انہاں دا بھی احترام کرنے ہاں جنہاں کولوں نبی رشتے لائے اس صدیق عمر دا بھی حیا جتھے نبی رشتے دتے عثمان علی دا بھی حیا ہجرت علی رات نبی کائنات نے جنہوں اپنے بستر تے سمایا اس علی نو سلام پیش کر دیاں تے ہجرت علی رات غار سور دے وچ جس صدیق اکبر دی گودی نو نبی نے جناب والا بستر بنایا اس صدیق نو ایمن دیاں جڑے نبی دے کندیاں تے بیٹھے رہن ساڈا انہاں نو سلام غار سور دے وچ نبی جنہاں دے کندیاں تے چڑھ کے گئے نے اس صدیق نو سلام پھر جناب والا اساں نبی دی آل نال پیار نبی دے صحابہ نال پیار پھر مل گیا کو پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل صحاب نبی اللہ کو پیارے ہیں صدیق عمر عثمان حیدر ہے میرا ایمان وہ ذر ہو یا سلمان وہ نور ہدایت تھوڑی ڈھلی سبحان اللہ اچھی بولو سبحان اللہ انہیں ذرا محبت نہ بولو پنج تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آل صحاب نبی اللہ ہاتھ چاہ کے بولو سب آل صحاب نبی اللہ کو پیارے صلی اللہ علیہ وسلم دے غلامو اپنی زندگیاں دا رخ بدلو جیونا مرنا حضور دے نامے کر دو اسی اہل سنت و جماعت ادب والے جماعتے کسی دی بے ادبی نہیں کرنی کسی دی گستاخی نہیں کرنی بس جیدی نسبت نبی نالے غیرت مند سنی ہے وہ اس ہر نسبت دا حیا کر دے جڑی مصطفیٰ دے نال جڑی ہوئی ہے مصطفیٰ دی ہر نسبت دا حیا کرو صحابہ بھی نبی دے نے آل بھی نبی دیئے صحابہ نال بھی پیار نبی دی آل نال بھی پیار یہ نہیں ہے کہ صحابہ دی آل دی محبت دے وچ آکے نبی دی آل دی زبان درادی کیتی جائے یا نبی دی آل دی محبت دے وچ آکے